اللہ پاک اندے گناہ بھی معاف کرے گا، رب اندے گناہاں نیکی اندر تبدیل کر دے گا۔ رمضان دا مہینہ بابرکت بخشش تے رب دیاں رحمتاں والا مہینہ کہہ لیا کرو، کہہ لیا کرو، معافیاں دے کلم جبیرے اللہ سونیا، معافیاں دے کلم جبیر اللہ سونیا، گل تینوں اے پسند ٹیرے اللہ سونیا، چنگا ہے یا مندہ آخر تیرا بندہ، چنگا ہے یا مندہ آخر تیرا بندہ، آندے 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 میں تو ہو گئی دیر اللہ سونیا، معافیاں دے کلم جبیرے اللہ سونیا۔ ان میں بلا تاخیر دعوت سخن دیاں گا اپنے مہمانان خصوصی، معزز مہمان میری مراد خطیب پاکستان، واعظ خوشالحان، فاضل نوجوان حضرت مولانا قاری محمد اسماعیل عتیق صاحب، ذرا جاگن دا ثبوت دیو انہاں دی آمد تو قبل نعرہ تکبیر، نعرہ تکبیر، آگو آگو آواز آن ڈی ہے، پچھو کوئی نہیں بولیا، نعرہ تکبیر، مسلک حق اہل حدیث حضرت مولانا قاری محمد اسماعیل عتیق صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم، لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رعوف الرحیم۔ جو بچ گئی زندگی دل آندے تیری نعت سنیندیاں نب جاوے، جو بچ گئی زندگی دل آندے تیری نعت سنیندیاں نب جاوے، شاءاللہ حسن حسین دے نانے دی گل بات کرندیاں نب جاوے، کہ اپا کے صدیق نگار ہوئے، کہ اپا کے صدیق نگار ہوئے، ایک میں ہوا ایک یار ہوئے، ایک میں ہوا ایک یار ہوئے، سپ ڈنگ مارے پاویں لکھ واری ڈنگ یار جھلیندیاں نب جاوے، سپ ڈنگ مارے پاویں لکھ واری ڈنگ یار جھلیندیاں نب جاوے، جو بچ گئی زندگی دل آندے تیری نعت سنیندیاں نب جاوے، شاءاللہ حسن حسین دے نانے دی گل بات کرندیاں نب جاوے۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد پیارے بھائیو، رمضان المبارک دا بابرکت مہینہ، رحمتاں سعادتاں برکتاں والا مہینہ، اللہ پاک اس مہینے دی برکت دی وجہ نال ساڑی زندگی دے سارے گناہ اللہ پاک معاف کر دے۔ رب العالمین آج دی حاضری قبول فرمائے،
تے اے پروگرام نو اللہ پاک ساڑے لی نجات دا ذریعہ بنائے، آمین کو۔ مسجد انتظامیہ، نمازی جماعتی پیارے بھائی مولانا قاری مشتاق صاحب، عمر فاروق ارشد صاحب، اللہ پاک ان تمام بھائیوں دی محنت محبت قبول فرمائے۔ قاری زبیر صاحب اور انتہائی قابل احترام بزرگ عالم دین چولے تو حضرت مولانا قاری محمد عارف صاحب حافظہ اللہ تعالی، اور انتہائی قابل احترام پیارے بھائی ناروال تو شار اسلام، شار توحید و سنت رانا محمد جعفر تبسم صاحب حافظہ اللہ تعالی، علماء، طلباء، سامعین، اللہ پاک سبنا دی آج دی حاضری قبول فرمائے۔ پیارے بھائی حضرت مولانا قاری محمود الحسن ساکی صاحب امی پر بنگلہ، علاقہ برد معزز علماء، مہمانان گرامی مولانا پیارے بھائی محمد اصغر یزدانی صاحب، مرزا محمد یاسر صاحب البدر والے، ہاں مولانا امین صاحب بیٹھے، لو جی ساڑھے بزرگ مولانا تی چک محمد امین صاحب حافظہ اللہ تعالی، اللہ پاک انہاں نو برکتہ عطا فرمائے، دنیا آخرت دے معاملات آسان فرمائے۔ پیارے بھائیوں کو چند گزارشات توڑے نال کرنا چاہنا، اللہ کرے رب العالمین ایک ایک منٹ بینا قبول فرمائے۔ جن بچیاں نے قرآن پاک پڑھے ہیں مینوں انج لگدا ہے جویں انہاں دے انعامات پئے نے، بچیاں اندر تقسیم ہون گے انشاءاللہ۔ تے رمضان دا مہینہ ہے، بابرکت مہینہ، رسول اللہ فرماندے جیڑا بندہ روزے رکھدا ہے قیامت والے دن اے رمضان دے روزے دار دی سفارش کر کے رب دیاں جنتاں نو نال لے کے جان گے۔ قرآن پاک دی تلاوت کرن والا، قرآن پاک نہ یاری لان والا، قرآن پاک بھی قیامت نو سفارش کرے گا، کو سبحان اللہ۔ رب العالمین فرماندے نے من ذا الذی یشفع عندہ الا باذنہ، قیامت والے دن کسی نو جرت نہیں کوئی بولے کوئی گل کرے، وہی بولے گا جنہوں اللہ پاک بولن دی اجازت دین گے۔ انبیاء، اولیاء، رب دے فرشتے بھی قطاراں دے اندر کھڑے نے، فرشتیاں نو بھی بولن دی اجازت نہیں۔ لکھیا کتے قرآن کہہ رہے ہیں، فرمایا یوم یقوم الروح والملائکۃ صفا لا یتکلمون الا من اذن لہ الرحمن وقال صوابا۔ اللہ پاک دے ملائکہ فرشتے قطاراں دے اندر کھڑے نے، جناب جبرائیل فرشتیاں دے کمانڈر بھی لین لگیے صف دے اندر کھڑے، نہ حضرت جبرائیل نو بولن دی اجازت، نہ ہی دیگر فرشتیاں نو بولن دی اجازت۔ اللہ پاک فرماندے نے کوئی گل نہیں کر سکے گا، وہی بولے گا جنہوں سب تو پہلا اللہ پاک بولن دی اجازت دین گے، سفارش دی بولن دی اجازت سب تو پہلا میرے اور تواڈے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نو اجازت ملے گی۔ مسلم دی روایت، آقا فرماندے نے میدان معاشر نفس و نفسی دا عالم میں نوجوانوں گلتے آن نہ سنیا دے، میرے پیارے ہو تساں بھی گلتے آن نہ سنو۔ لوگ مارے مارے پھردے نے کہ کسے نو سفارشی بنا لئیے،
اللہ پاک نہ گل کرے تے حساب و کتاب دا آغاز ہو جائے۔ بابا جی آدم نبی کل جان گے لوگ، حضرت آدم نبی جواب دے دین گے، لوگ مارے مارے حضرت ابراہیم نبی نوح نبی کل جان گے، جواب مل جائے گا، عیسیٰ نبی جواب دے دین گے، حضرت عیسیٰ پیغمبر فرمان گے لوگو میں تانوں ایک ہستی دا نام دس دینا وا، اوہی آج تہاڈی سفارش کرن گے جن دے رب نے پہلے گناہ بھی معاف کر دیتے نے، پچھلے گناہ بھی معاف، ان دی ذات معصوم ہے، اس ہستی دا نام جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ آج میدان معاشر اندر ایک ہی ہستی کام آئے گی، سفارش کرے گی، محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ حضرت یزدانی شہید کاموں کی والے رحمت اللہ علیہ ایتے فرمایا کر دے، محشر دے دن جدوں تپ نے ستونا، کوئی پیر تیرا نظری نہیں آنا، تے دربان جنت نے کنڈا نہیں لاؤنا، جب تک محمدی اشارہ نہیں ہونا، اتوڑی نو چھڑ دے پسوڑی نو چھڑ دے، زمانے دی ساری لسوڑی نو چھڑ دے، پر ہادی محمد نو چھڑیا گزارا نہیں ہونا، کوئی پیر تیرا سہارا نہیں ہونا، جتھے آدم تے موسیٰ عیسیٰ بھی ڈولے، یوسف تے یونس لکن سارے اولے، ہر نبی اوتھے ایہو بول بولے، بنا مصطفیٰ دے چھٹکارا نہیں ہونا، کوئی پیر تیرا سہارا نہیں ہونا، صلی اللہ علیہ وسلم۔ آقا فرماندے نے لوگ میری طرف آن گے تے میں انہاں لوکاں دی سفارش کرن واسطے اللہ پاک دی عدالت دی طرف تر پوانگا، لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ۔ جو جگ تے بے مثالے او آمینہ دلالے، صلی اللہ علیہ وسلم۔ ذرا محبت نہ جا کے سجی بان چکے کو سبحان اللہ۔ جو جگ تے بے مثالے او آمینہ دلالے، جندہ رتبہ بڑا کمالے او آمینہ دلالے، صلی اللہ علیہ وسلم۔ منظر حسین بھول گئے کر لو یقین بھول گئے، منظر حسین بھول گئے کر لو یقین بھول گئے، بھولنا جنوں محالے، بھولنا جنوں محالے او آمینہ دلالے،
जो जग ते बेमिसाले ओ आमिना दलाले फलका ते मेरी उम्मत फरशात मेरी उम्मत इधर देखो फलकात मेरी उम्मत फरशात मेरी उम्मत हर था जिन्नू ख्याले ओ आमिना दलाल नारे तकबीर नारे तकबीर अजमत मुस्तफ़ा शाने मुस्तफ़ा हजरत मौलाना कारी इस्माइल अतीक साहब। कारी मुश्ताक साहब को चावल चूवल नहीं पकाए कदों खुआने बाद खुआने या पहले खुआते हैं शहरी टाइम तो खुआने कहाँ जाओगे ਅੱਜ ਸਹਿਰੀ ਚਾਵਲਾਂ ਦੇ ਨਾਲ ਆਏਗੀ ਆ ਚਾਵਲਾਂ ਨਾਲ ਤੁਹਾਡੀ ਕੋਈ ਹੈ ਹੀ ਚਾਵਲਾਂ ਨਾਲ ਇਹਨਾਂ ਨੂੰ ਬਲਕਿ ਤੁਸੀਂ ਚਾਵਲ ਫਿੱਕੇ ਖਵਾਓ ਨਾ ਮਿੱਠੇ ਹੋਣ ਨਾ ਨਮਕੀਨ ਬੋਲਦੇ ਤੇ ਹੈ ਜਿਹੜੇ ਬੋਲਣ ਉਹਨਾਂ ਨੂੰ ਘਿਓ ਸ਼ੱਕਰ ਤੇ ਜਿਹੜੇ ਨਾ ਬੋਲਣ ਉਹਨਾਂ ਨੂੰ ਫਿੱਕੇ ਚਾਵਲ ਆ ਇੱਕ ਵਾਰੀ ਗੱਜ ਕੇ ਕਹੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਓਏ ਅਫਤਾਰੀ ਚੰਗੀ ਟੈਟ ਕੀਤੀ ਜੇ ਚੰਗਾ ਮਾਲ ਸਮੋਸੇ ਖਾ ਲੈਂਦੇ ਹੋ उतों फिर तुम नींबू वाला पानी पी लेंदे ते जो तकरीर दी वारी सुभान अल्लाह नहीं कहते क्यों यज़दानी साहब हैं जी मेरी तरफ ध्यान करो मैं गुजारिश कर रहे हैं फलकात मेरी उम्मत फरशात मेरी उम्मत हर था जिन्नू ख्याले ओ आमिना दलाल रसूलुल्लाह फरमांदे ने लोग मेरे को लाणगे मैं अल्लाह पाक दी अदालत अंदर इन लोगों की सिफारिश करने वास्ते तुर पवांगा। रावी बयान करते ने 3 या 4 मरतबा आमीना दे लाल लंबा सजदा करनगे रब्बे उम्मती अल्लाहुम्मा उम्मती जिथे नफ्सो नफसी दा आलम है उथे रसूलुल्लाह फरमाते या अल्लाह मेरी उम्मत रब्बा मेरी उम्मत नु मुआफ कर दे। रब ने करम दी झांक करनी जिस दम यार ने हाँ करनी रब ने करम दी झांक करनी जिस दम यार ने हाँ करनी। अल्लाह पाक फरमानगे ए मेरे महबूब जी सर सजदियो चुक ले सोना सर सजदियो चुक ले सोना मैं कोई तैथो ना करनी मैं कोई तैथो ना करनी जिस दम यार ने हाँ करनी। रसूलुल्लाह सर सजदियों चुक के पहली गल फरमानगे ए मेरे अल्लाह पहला बख्श दे रब्बा उम्मत सारी पहला बख्श दे अल्लाह उम्मत मेरी अगली गल मैं ता करनी जिस दम यार ने हाँ करनी। अल्लाह पाक फरमानगे ए मेरे महबूब जी जेड़ा तेरे आखे लगदा रे जेड़ा तेरे आखे लगदा रे अज जन्नत उस दे ना करनी जिस दम यार ने हाँ करनी।
نفس و نفسی دا عالم ہے رب نفسی میدان معاشر اندر آمینہ دے لال فرما دینے اے میرے اللہ اللہم امتی رب امتی یا اللہ میری امت نو معاف کر دے ربا میری امت نو معاف کر دے سب تو پہلا قیامت والے دن آمینہ دے لال نو بولن دی سفارش دی اجازت ملے گی آپ سفارش کرنگے اللہ پاک آپ دیاں سفارشاں قبول فرمان گے پہلی گزارش سب تو بڑی سب تو پہلی سفارش قیامت والے دن آمینہ دے لال دی ہوئے گی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو بیان کر دے اے محبوبہ سب تو بڑی تے پہلی سفارش تو اڈی ہوئے گی سانو اے بھی دسو فرماؤ کہ نہ لوگاں دے حق اندر ہوئے گی او کون لوگ نے قسمتاں والے مقدراں والے پاکاں والے کون لوگ نے جنہاں دے حق اندر محبوبہ تو آڈیاں سفارشاں ہون گیاں آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرت ابو ہریرہ دی گل سن کے مسکرائے فرمایا ابو ہریرہ میں نو اندازہ سی اے گل تو یوں میں نو پوچھنی ہے کیوں تینو حدیثہ سنن دا شوق بہت زیادہ ہے آقا فرماتے نے ابو ہریرہ پوچھ لے آئی تے سن لے جیڑا بندہ دل دی اتھا گہرائیاں وچوں پڑھ لوے لا الہ الا اللہ دل دی عطا گہرائی وچوں پڑے اور پھر اندے تقاضے پورے کرے کل دل قیامت ہوئے گا آمینہ دے لال فرماتے نے کل دن قیامت ہوئے گا اس بندے دی سفارش کرانگا میں رب دیاں جنتاں نو نال لے کے جاواں گا پروانے ہوں میری طرف دیکھنا 29 چک والے ہو 2-4 پے در پے رسول اللہ دی حدیث مبارکہ تو انہوں سنانا چاہنا ادھر میری طرف دھیان کرو آمینہ دے لال فرماتے نے جیڑا بندہ 3 مرتبہ سویرے 3 مرتبہ شام نو پڑھ لوے رضیتو باللہ ربوں وبالاسلام دینا وبمحمد نبیاں اللہ پاک دے رب ہون تے ازا راضیاں آمینہ دے لال دے نبی ہون تے ازا راضی اسلام دے دین ہون تے ازا راضیاں جیڑا 3 وری سویرے پڑے 3 وری شام نو پڑے آمینہ دے لال فرما دینے کل دن قیامت ہوئے گا اس بندے دا گھٹ پکڑ کے باں پکڑ کے میں رب دی جنت نو نال لے کے جاواں گا گھٹ بھی پھڑاں گا اندی سفارش بھی کراں گا اللہ پاک دیاں جنتاں نو نال لے کے جاواں گا پڑھنا کیے رضیتو باللہ پڑھو گے نا انشاءاللہ رضیتو باللہ ربوں وبالاسلام دینا وبمحمد نبیاں 3 مرتبہ صبح و شام ایک روایت اور سنو میرے اور تواڈے مرشد پاک فرماندے نے جیڑا بندہ 10 وری سویرے 10 وری شام 10 وری صبح نبی پاک تے درود پاک پڑھدا سہا ان اللہ و ملائکتہ قرآن اندھ ہے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایوہ الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما اللہ پاک فرمان دینے ایمان والے ہو نبی پاک تے درود پڑھو تو اڈا رب بھی پڑھ دے تے فرشتے بھی پڑھ دے میں اللہ پاک تے درود تو مراد نبی پاک دیاں تعریفاں فرشتیاں دے اندر اللہ پاک تعریفاں کر دے اپنے نبی تے رحمتاں بھیج دے فرشتے رحمت دا درجات بلندی دا سوال کر دینے لوگوں تو ساں بھی اپنے نبی تے درود پڑھیا کرو صحابہ عرض کر دینے سونے ہو سلام دا تے
پتہ لگ گیا السلام علیکہ ایہا النبیو اے سلام تے درود پاک کیڑا پڑھئے آپ فرما دینے درود ابراہیمی پڑھیا کرو ٹیم کھلنا ہے درود ابراہیم پڑھو ٹیم کوئی نہیں مختصر ٹیم شارٹ کٹ پڑھ لیا کرو صلی اللہ علیہ وآلہ وسلم مرشد پاک فرماندے نے جیڑا رج رج کے درود پڑھے کسرت نال میرے تے درود پڑھے اللہ پاک اندیاں بن منگیاں ساریاں حاجتاں پوریاں فرما دیندے نے اللہ پاک دکھ مکا دیندے نے ٹینشناں مک جاندیاں نے غم ختم ہو جاندے نے تے جیڑا بندہ 10 مرتبہ صبح شام پڑھے کل دن قیامت ہوئے گا آقا فرماندے نے میں اندی سفارش کرانگا رب دیاں جنتاں نو نال لے کے جاوانگا حضرات قیامت والے دن نبی پاک کندی کندی سفارش کرنگے میرے مرشد پاک فرماتے نے جڑا مدینے رہندیاں صبر کرے رب توانو ایسے سال مدینے لے جائے رب توانو چھیتی چھیتی مدینے لے جائے کہو آمین اب پچھلے رمضان تو پہلے میں دن گزارا ہے رانا جعفر صاحب تے کٹھے ہی اسی پاکستان آگئے ہیں سمامہ بھائی ہیں حذیفہ تے جنید صاحب ہیں ہون مولانا پیارے بھائی کاری عارف صاحب میں انہوں نے ویڈیو کال تے ادھر کھانے نو لگے سی ہیں یہ افطاری دا ٹائم ہونا ہوتے ماشاءاللہ وہ کھانا کھا رہے نے تے ویڈیو تے ہن زیارتاں ہو رہی ہیں سر اللہ میرے بھائیاں نو برکتاں دے انہاں ہوتے بڑیاں خدمتاں کیتیاں بڑیاں محبتاں کیتیاں اے مکے لے کے جا رہے نے مدینے لے کے جا رہے رانا جعفر تبسم صاحب بھائی سمامہ صاحب اور بھائی حذیفہ اور جنید صاحب اللہ ان سارے میرے بھائیوں نو برکتہ عطا کرے کہو آمین او کہہ دے آمین دل لگدا نہیں پاکستان اندر میری جان مدینے دی جان اندر وعدہ ہو جائے میرے ایمان اندر جد زیارتاں پاواں مدینے دیاں مدینے دا دساں کی سونا گھر گھر سونا جی سونا دل کھچ دے وانگ محبوباں دے پیٹاں بکریاں گاواں مدینے دیاں اے شربت سندل کس کم دائے پانی پین والا زم دائے مکے وچ جا کے پانی پیواں نالے کھجوراں کھاواں مدینے دیاں اللہ تو انہوں چھیتی چھیتی مکے مدینے لے اور مکے پانی پینا چاہتے ہو زمزم کھجوراں کھانا چاہتے اے کاری عارف صاحب بیٹھے نے تے رانا جعفر تبسم بیٹھے ہیں بھائی انہوں رابطہ کرو انشاءاللہ آن لین آج کر جدید دور ہے او تیرا بلا زندہ با ایک اینج دے جڑے جتنے ملانگ نے سارے میرے بیلی نے انشاءاللہ یہ میرے پائی ادھر پاسپورٹ جمع کراؤ آن لین 24 گھنٹے دے بہتے نے بس تھوڑا جا انتظار کرو تے ویزا انہاں دے کول آئیں جاؤ جی اللہ تو مکے مدینے لے جائے رب تو مکے مدینے لے جائے مرنڈا پیپسی کولے کس کم دے منگاں ٹوٹیاں کولر زم دے تے میرے وقت اتھرو تاں تھم دے سانو رج رج کے زمزم پلا مولا کوئی ایسا کرم کما مولا پڑھئے ایک لکھ بنا مولا اچھا ایک نماز پڑھو تے لکھ دا ثواب امی پر بنگلے ہوندہ ہے بول دے نہیں 30 چک کاری امین صاحب بیلی نے تے چلو فیصلہ پا دسو نا کوئی شہر دا نال ہو کتھے ایک نماز پڑھو لکھ دا ثواب بیت اللہ چلو شکر ہے اللہ پاک تو ان مکے لے رانا جعفر تبسم اللہ کرے رانا جعفر تبسم سارے ہیں دے ویزے لوائے تے کٹھے میں بھی نال جاواں تے کٹھے رال کے ہوتے طواف کری کہو آمین میں انہوں نے کہا ان تو جدو جانا نا میرا پتر 15 مولوی تیار نے سانو سارے نو نال لے کے جانا تو گروپ دی شکل اندر اللہ ان میرے بھائیاں نو برکتاں عطا فرمائے
ਡੀਓ ਪੈਪਸੀ ਕੋਲੇ ਕਿਸ ਕੰਮ ਦੇ ਮੰਗਾਂ ਟੂਟੀਆਂ ਕੂਲਰ ਜ਼ਮ ਦੇ ਤੇ ਮੇਰੇ ਵਗਦੇ ਅਥਰੂ ਤਾਂ ਥਮਦੇ ਸਾਨੂੰ ਰਜ ਰਜ ਕੇ ਜ਼ਮ ਪਿਲਾ ਮੌਲਾ कोई ऐसा करम कमा मौला पढ़िए एक ते लख बना मौला जेड़े मस्जिद नबवी मीनारे ने अल्लाह दी रहमत बाजू खिलारे ने थावा मलियां नबी प्यारे ने ओ थावा जलद विखा मौला मैं गुजारिश कर रहा जेड़ा बंदा मदीने रहिंदियां बीमारी आई मुश्किल वक्त आया है मदीने रहिंदियां सबर करे मदीने हौसला करने वाला सबर करने वाला बंदा मुर्शद पाक फरमांदे ने कल दिन क़यामत नूं मैं इंदी सिफारिश करांगा अल्लाह पाक दियां जनतां नूं नाल लेके जावांगा ते जेड़ा बंदा मदीने फौत हो जाए मदीने मर गए मदीने फौत हो गए आमीना दे लाल फरमांदे ने इस बंदे दी क़यामत वाले दिन मैं ईमान दी गवाही भी देंगा इंदी सिफारिश करके रब दियां जनतां नूं नाल लेके जावांगा मैनू दयानतदारी ना बोल के दसो नबी पाक किसे बंदे दे ईमान दी गवाही देन ते सिफारिश करन ये कोई छोटी शान दी गल है बोल दे नहीं ये कोई थोड़ी सा आदत है रसूलुल्लाह ईमान दी गवाही देन फिर नबी पाक सिफारिश करन अल्लाह पाक सिफारिश कबूल फरमाणगे रसूलुल्लाह क़यामत नूं मदीने फौत होने वाले नूं जन्नत नाल लेके जाणगे अल्लाह करे रब्बुल आलमीन तुहानूं बार बार मक्का मदीना दिखाए आमीन जदों ए 2 जुमे पहले ना असी इकट्ठे ही राणा जाफर साहब जुमा पढ़िया मस्जिद नबी एक जुमा बैतुल्ला ते एक मदीने मस्जिद नबी उत्थे 2-3 बेली होर पाकिस्तानी टक्कर के तुहानूं पता मौलवियों दे सारे बेली हुंदे ने आंदे ने मौलाना मदीने मस्जिद नबी इत्थे सानू शेर सुनाओ जुमे तो बाद ना सुनता पढ़ के जो फारग होए ते बाबू सलाम जड़ा दरवाजा है उनके सामने बाहर सेन च बह के आंदे ने असी वीडियो बना लाइव चलाना शेर पढ़ो ते उत्थे 2-3 जुमले मैं पढ़े तुहानू सुना देना ते फिर राणा जाफर साहब बैतुल्ला चौथी मंजिल ते इशा दी नमाज पढ़ के समामा भाई ते राणा जाफर ये कहन लगे असी लाइव चलाना इत्थे भी पढ़ो फिर उत्थे भी अद्धा घंटा पूरा इन्ना मेरे को कोई नबी पाक दी शान अंदर नाता नज़मा सुनिया कोई नबी पाक दी हदीस सुनी 2-4 जुमले मैं पढ़ देना हजरात मस्जिद नबी दे सेन अंदर बैठ के पढ़े अज तुहाडी मस्जिद अंदर बैठ के पढ़न लगा मेरी तरफ देखना काश काश नबी दा ज़माना हुंदा बखत सुहाना हुंदा हसन हुसैन दा सामने नाना हुंदा एक बारी सजी बात चुक के कहो सुभान अल्लाह काश नबी दा ज़माना हुंदा बखत सुहाना हुंदा हसन हुसैन दा सामने नाना हुंदा काश मदनी दी दीद हुंदी अखियां दी ईद हुंदी काश मदनी दी दीद हुंदी अखियां दी ईद हुंदी मस्जिद नबी विच नित आना जाना हुंदा नबी दा ज़माना हुंदा बखत सुहाना हुंदा हसन हुसैन दा सामने नाना हुंदा काश तैबा दी गली वेंदा मदीने दी गली वेंदा
उस्मानो अली वेंदा काश तैबा दी गली वेंदा उस्मानो अली वेंदा सिद्दीको उमर नाल दिल दा याराना हुंदा नबी दा ज़माना हुंदा बख़्त सुहाना हुंदा हसन हुसैन दा सामने नाना हुंदा। जुमला बड़ा कमाल पढ़न लगा, मेरे नाल मिलके जुमला पढ़ो, इंज अपने आप को मुखातब करो। सुनो जरा मोहब्बत नाल, काश मैं मेजबान हुंदा। पढ़ो पढ़ो मुहब्बत ना, मेरे नाल जुमला पढ़ो। तुहाडे दिल दी तमन्ना भी जबान ते आ जाए, मिलके पढ़ो। काश मैं मेजबान हुंदा, मैं मेजबान हुंदा, आका मेहमान हुंदे, आका मेहमान हुंदे, किसे शाम मेरे घर मदनी दा खाना हुंदा, नबी दा ज़माना हुंदा, बख़्त सुहाना हुंदा, हसन हुसैन दा सामने नाना हुंदा। काश लोगों में तर जांदा, मदीने विच मर जांदा। काश लोगों में तर जांदा, मदीने विच मर जांदा, पढ़ दे जनाजा आका इंज में रवाना हुंदा, नबी दा ज़माना हुंदा, बख़्त सुहाना हुंदा, हसन हुसैन दा सामने नाना हुंदा। अल्लाह करे अज रात जदों तुसां जाके आराम करो बिस्तर ते, दो घड़ियां अख लगे, अल्लाह पाक अगे दुआए ख्वाब अंदर रब्बुल आलमीन सानू आमीना दे लाल दी ज़ियारत नसीब फरमा दे। रमजान दा बाबरकत महीना है, अल्लाह पाक जदों अख लगे इस महीने अंदर अपने महबूब दियां सानू ज़ियारतां नसीब कर दे। आमीन को मैं गुजारिश कर रहा, सब तू पहली सिफारिश आमीना दे लाल दी, सब तू बड़ी सिफारिश आमीना दे लाल दी, फिर दर्जा बदर्जा और भी सिफारिश होंगियां। सवाल पैदा होंदा रसूलुल्लाह तो इलावा और किंदी किंदी सिफारिश। आका फरमाते ने जेड़ा बंदा अल्लाह पाक दे कुरान दियां तलावतां करदा है, कुरान नाल यारियां पक्कियां करदा है, कल दिन क़यामत होएगा एक कुरान पाक नो अल्लाह पाक एक सोहनी ते प्यारी शक्ल देवेगा, ए अल्लाह पाक नाल गल करेगा, सिफारिश करेगा, तलावतां करन वालियां नू जन्नत नू नाल लेके जाएगा। जेड़ा बंदा रमजान दे रोजे रखे, रोजा भी सिफारिश करेगा, कुरान भी सिफारिश करेगा, सूरह बकरा सिफारिश करेगी, सूरह आले इमरान सिफारिश करेगी। बकरा आले इमरान क़यामत वाले दिन साहिबान ते तंबू बन जाएंगियां। सूरह मुल्क भी सिफारिश करेगी। हजरात में तिरमिज़ी दी रवायत पढ़ा, आमीना दे लाल फरमाते ने बंदा तीन मरतबा ये गल कह देंदा है, अरशां वाले रब्बा मैं तेरे कोल जन्नतुल फिरदौस दा सवाल करना, या अल्लाह मैनू जन्नत दा हकदार बना दे। आमीन को या अल्लाह जितने मेरे भाई आए रोजे नमाजा तरावियां सहरियां अफ्तारियां दरसे कुरान कबूल कर ले, सानू जन्नत अंदर आला मुकाम अता कर दे। या अल्लाह जन्नत साडे नसीबे अंदर कर दे। जेड़ा बंदा तीन
تین مرتبہ جنت دا سوال کرے آمینہ دے لال فرماندے نے خدا دی قسم جنت بول بول کے اس بندے دی سفارش کرن لگ جاندی ہے یا اللہ انہیں مانگ لے ہے میں تیری جنت سوال سفارش کرنی ہے انہوں جنت دا حقدار بنائی دے رسول اللہ فرماندے نے جیڑا بندہ تین مرتبہ اللہ پاک دی عذاباں تو رب دی پناہ چاہندا ہے یا اللہ میں نو جہنم دے عذاب تو بچا لے یا اللہ جہنم دے عذاباں تو میں تیری پناہ چاہنا یا اللہ جہنم دیاں ہولناکیاں تو پناہ چاہنا جیڑا بندہ تین مرتبہ عذاب جہنم تو رب دی پناہ منگدا ہے رسول اللہ فرماتے نے یہ جہنم بول بول کے سفارش کرن لگ جاندی ہے یا اللہ بندہ میرے تو بچنا چاہتا ہے انہوں میرے کل بچا لے اپنیاں پناواں دے اندر للہ رمضان دا مہینہ بابرکت بخشش تے رب دیاں رحمتاں والا مہینہ کہہ لیا کرو معافیاں دے کلم جبیرے اللہ سونیاں معافیاں دے کلم جبیر اللہ سونیاں گل تینوں اے پسند ٹیرے اللہ سونیا چنگا ہایا مندہ آخر تیرا بندہ چنگا ہایا مندہ آخر تیرا بندہ آندے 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 میں تو ہو گئی دیر اللہ سونیا معافیاں دے کلم جبیرے اللہ سونیا رسول اللہ فرماندے نے جڑا بندہ اللہ پاک کل سچے دلوں معافی منگے اللہ پاک دا قرآن بھی گواہیاں دیندہ ہے اللہ پاک قرآن دے گناہ بھی معاف کرے گا رب دے گناہانو نیکی اندر تبدیل کر دے گا اللہ پاک دے گناہانو نیکی اندر بدل دے گا کہہ لیا کرو ساڑی کر منظور دعا مولا تیرے در تے ڈگے مولا تیرے باجوں کور نہیں سہارا یا مولا یا اللہ بچے بھی کہہ رہے بوڑے بھی کہہ رہے عرشہ والے ربا دامن تے چولیاں پھیلا کے کہہ رہے نے ساٹھے گناہاں دی اللہ کوئی ہاتھ نہیں تیری رحمت نالوں پر بد نہیں ہر ویلے ٹھاٹا مار دائے تیری رحمت دا دریا مولا ربا تو آس کسے دی توڑی نا در اپنے تو خالی موڑی نا تینو خالی ہاتھ پر توندے نو اون دیئے آپ حیا مولا آمینہ دلال جناب محمد درود پاک پڑھو صلی اللہ ہو تھک گئے بس کریں بس کریے تم ایک منٹ تو سکون نال بیٹھا نہیں دانے ایک منٹ نہیں سکون نال بیٹھا آج انہیں بیٹھے انہوں نے قاری صاحب انعام نہ دے آج پتر تو انہوں انعام نہیں ملنا آج تُسی شرارتاں کر رہے یہ واپسی لے لیں گے تو اڈے کو جان لگے پہلے نام لے لے تاں شرارتاں کر رہے ہیں قاری صاحب نے میں کہنا ہے انہوں کو واپسی پڑھ لو حضرات ادھر میری طرف دھیان کرنا میں ایک نبی پاک دا صحابی ہے بیمار ہو گیا اتنا زیادہ بیمار ہڈیاں دا ڈھانچہ بن گئے ہڈیاں دی مٹھ بن گیا جی میں کہیں دے ہو نا فلاں بندہ اتنا بیمار ہڈیاں دی مٹھ ہی ہو گئے چار پائی منجی نل منجی بن گیا اتنا کمزور ہو گیا ایک دن آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے آقا فرماندے نے صحابیو فلاں میرا غلام کتھے صحابہ عرض کردے نے سونے ڈاڈا بیمار بہت زیادہ بیمار ہے وہ دیکھل تریاں پھریاں نہیں جاندہ کرے پیا میرے آقا فرماندے نے پروانے ہو آؤ پھر ان دی تیمارداری کرن واسطے چلیے ان دی تیمارداری کرن لئی میرے پاک پیغمبر تے آپ دے صحابہ
تشریف لے آئے نبی پاک دا غلام ادھر میری طرف دیکھو آقا دا غلام چار پائی تے لیٹیا بیمار آقا کول آ کے بہ کے پوچھیا اتنا کمزور ہو گئے ہیں پروانیاں کی گل کیڑیاں بیماریاں رسول اللہ نو ویکھ کے زارو قطار رون لگ پیا رو کے عرضاں کردا سونیو مینوں اللہ پاک دا بڑا ڈر لگدا ہے رب کولوں بڑا ڈر لگدا ہے بل تنظر نفس ما قدمت لغد کل قیامت نو اللہ پاک دی عدالت اندر جانا ہے اوتھے پوچھیا جائے گا اوتھے حساب و کتاب ہوئے گا اس دن تو ڈر لگدا ہے رب دی عدالت اندر کیڑا منہ لے کے جانا ہے سونیو میں اللہ پاک نال ایک گل کر بیٹھا اے میرے اللہ اے میرے مالکا جیڑے میں دنیا تے گناہ کیتے نے انہاں گناہاں دے بدلے اگر مینوں کوئی عذاب دینا چاہنا ہے یا اللہ مینوں دنیا تے عذاب دے لے کل قیامت نو کچھ بھی نہ کمی قیامت نو حساب و کتاب بڑا اوکھا حساب و کتاب ڈاڈا اوکھا دعا کرو اللہ قیامت والے دن بغیر حساب و کتاب تو جنتاں عطا کر دے آمین کو جن دی کتاب کھل گئی سمجھو پھنس گیا میری طرف دیکھو ایک دن نبی پاک حضرت عبد الرحمن بن عوف نو کہن لگے اے عبد الرحمن آج رات میں نو خواب آئیے میں خواب اندر جنت اندر گیا ہوا تے جنت اندر میرے یار میرے نال چلے گئے کافی دیر دے بعد انتظار کر دیاں عبد الرحمن بن عوف تو جنت اندر آ گیا سے لیکن بڑی دیر بعد کافی دیر بعد تو جنت اندر پیچھے پہنچیا آقا فرماتے نے پھر میں تینوں پوچھیا عبد الرحمن کی گلے جنت اندر آن لگے اتنی دیر کیوں لائی اسی تے کافی دیر دے پہنچ گئے تو میرا ساتھی ہیں لیٹ کیوں گئے ہیں عبد الرحمن فرماتے نے سونیو اللہ پاک نے مینوں کھڑیاں کر لیا رب نے مینوں پوچھیا عبد الرحمن مال کتوں کمایا کتے خرچ کیتا کیویں کمایا کتے خرچ کیتا عبد الرحمن میرے آقا فرماتے ہیں عبد الرحمن تو پھر اوتھے مینوں دس رہیا سے اللہ پاک نے میرے کل حساب لیا حساب دیندیاں کچھ دیر ہو گئی اے نبی پاک نے خواب سنائی تے عبد الرحمن بن عوف دیاں ڈھیکراں نکل گئی ساروں قطار روئی جاندے نے عبد الرحمن بن عوف روندیاں ساروں قطار روئی جاندے نے آندے نے سونیو میں تجارت کرنا مصر تو ایک میرا 100 اونٹاں دا قافلہ 100 اونٹ کھلے اناج نہ لدے ہوئے مصر تو ایک قافلہ تجارتی قافلہ غلے اناج نہ لدے ہوئے 100 اونٹ مدینے پہنچن والے اے محبوبہ گواہ بن جاؤ میں 100 اونٹ اللہ دی رضا لئی مدینے دے غربا مساکین بیوہ عورتاں یتیماں دے اندر تقسیم کرنا سونیو دعا کر دے اللہ پاک قیامت نو میرا حساب آسان کر دے میرا حساب و کتاب آسان ہو جائے غلہ اناج آ رہا 100 اونٹاں دی اوپر میں سب دا سب اللہ دے راہ دے اندر تقسیم کرنا ہوا وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ حضرات اس دن پوچھیا جانا ہے حساب و کتاب ہونا ہے اے نبی پاک دا صحابی آندہ سونیو میں رب دے سامنے ہاتھ چک کے التجا کی تھی اے میرے اللہ قیامت نو مینوں کچھ بھی نہ کمی جیڑے میں گناہ کیتے نے یا اللہ جو عذاب دینا ہی دنیا تے دے لے جیڑی پکڑ کرنی ہے دنیا تے کر لے میرے گناہاں دے بدلے ہی اللہ قیامت نو کچھ بھی نہ کمی آندہ محبوبہ اے میں دعا کر دیتی ہے
اسے دعا دے بعد بیماریاں بڑھدیاں جا رہی نے، کمزوریاں بڑھدیاں جا رہی نے، بیمار ہوندا جا رہے ہیں۔ میرے پاک پیغمبر اندی گل سن کے رون لگ پے۔ آقا فرماندے نے پروانیاں کیوں انج دیاں گلاں اپنے رب نال کرنا؟ نا تینوں یہ نہیں چاہیے انج دیاں گلاں کرنیاں، انج اپنے رب نال گل نہ کر، بلکہ اپنے رب نو انج کیا کر، اللہ پاک دے سامنے انج التجاواں کر، ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ اے ساڈے پروردگار دنیا دیاں اچھائیاں بھلائیاں ساڈے نصیبے اندر کر دے، یا اللہ آخرت دیاں اچھائیاں بھلائیاں ساڈے نصیبے اندر کر دے، یا اللہ عذاب نار تو اساں تیری پناہ چاہنے ہاں۔ رسول اللہ فرماندے نے اے دعا پڑھیا کرو، اے دعا کثرت نال پڑھیا کر، ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ اس نبی پاک دے بیمار سے ابھی نے اے دعا پڑھنی شروع کر دیتی۔ دنے پڑھدا ہے، شام نو پڑھدا ہے، صبح پڑھدا ہے، رات نو پڑھدا ہے، 8 دن اجے نہیں گزرے اللہ پاک نے ایندیاں ہڈیاں دے وچوں بھی بیماریاں کٹ دیتیاں، اللہ پاک نے اس نو مکمل تندرستی شفا عطا کر دیتی ہے۔ ایتھے گل دھیان نہ سنو، محدثین آندے نے لوگو جیڑا بندہ پرانیاں تو پرانیاں مرضاں، میں تحفہ دین لگا جے، پرانیاں تو پرانیاں مرضاں لے کے بیٹھا، کہیں آندے نے مولانا میں شوگر دا مریض، ہارٹ پرابلم، بیوی بیمارے، میں آپ بیمار، بچے بیمار، کرے میڈیکل سٹور بنے نے، پرانیاں تو پرانیاں جیڑا مرضاں تے بیماریاں لے کے بیٹھے، آمینہ دلال فرماندے نے اے دعا کثرت نال پڑھے، ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ مینوں رب دی قسم ہے اے دعا پڑھنا میرا تیرا کم ہے، پرانیاں تو پرانیاں بیماریاں ہڈیاں وچوں کڈ کے شفا دے دینا عرش والے رحمان دا کم ہے۔ پڑھو گے انشاءاللہ؟ ربنا آتینا پڑھو گے؟ تو اپنا آپ سنبھالی جل دنیا چیار وفا کوئی نہیں، ایک وار حیاتی رب دیندے، اے ملنی عمر والا کوئی نہیں، اے ملنی عمر والا کوئی نہیں، اے دنیا مت لبداراں دی، اے دنیا مت لبداراں دی، اے زندگی چار دہاڑاں دی، پراں چھوڑ خوشامت یاراں دی، پراں چھوڑ خوشامت یاراں دی، جنہ دسنا حق دارا کوئی نہیں، ایک وار حیاتی رب دیندے، اے ملنی عمر بلا کوئی نہیں، جد لے سے قبر چڈیر آئے،
जदले से कबर च डेराए मता हो भी यार हनेराए अमलांदा डीवा बाली जुल अमलांदा डीवा बाली जुल अमला दे बाज बचा कोई नहीं अमला दे बाज बचा कोई नहीं एक बार हयाती रब देंदे ए मिलनी उम्र भला कोई नहीं मेरी गाल को बंदे भुलावीना मेरी अर्ज को बंदे भुलावीना एवें जायो वक्त गवावीना बेगफलत छोड़ सियाना बन बेगफलत छोड़ सियाना बन विचों कब्र ते वलन दरा कोई नहीं विचों कब्र ते वलन दरा कोई नहीं एक बार हयाती रब देंदे ए मिलनी उम्र भला कोई नहीं वमन तवफ़ैतहु मिन्ना फतवफ़्फ़हु अलल ईमान अल्लाह पाक तुहानू बरकतां दे हाज़री कबूल फरमाए कारी मुश्ताक साहब एक दरखास्त कर रहे ने मेरी तरफ ध्यान करना है मस्जिद का नाम जे सलमान फारसी रजी अल्लाह तआला अन्हा इस मस्जिद का बरामदा ये की करा मैं पुत्र इधर मेरी तरफ देखो जो मैं हुण मंगने ने फिर दे जे उन्हें पता लग जाएगा 1 मिनट के बाद 200 रुपये मैनू दे रहे हैं मैं 200 वाला मौलवी नहीं है मैं लेंदे नहीं हुंदा रखो तुसीं अपने को मस्जिद सलमान फारसी इंदियां बरामदे दे अंदर टैल ते पत्थर का काम कराना मैनू नहीं चाहिए मस्जिद वास्ते चाहिए ने टैलां लै दिओ या नगदी पैसे दिओ कौन है मेरा भरा पहल करेगा हुण पता लग जाएगा अल्लाह तुहानू जज़ाए खैर दे कारी मुश्ताक साहब ने मैनू दरखास्त की है मैं तुहानू दरखास्त कर दी ए मस्जिद भी तुहाडी मरकज भी तुहाडा ते आलो जी मौलाना कारी आरफ साहब ने 1000 रुपया रखता है 200 भी पे है मस्जिद का अल्लाह पाक कबूल फरमाए कोई टैलों का 1 डब्बा 2 डब्बे कोई सीमेंट कोई जो चाहिए वादा कर लो या करीब आके ताउन फरमाओ एक बार सजी बात चुको कहो अल्लाह अकबर गज के कहो अल्लाह अकबर बिस्मिल्लाह पढ़ के जेब च पाओ तो लियाओ पैसे शाबाश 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 जल्दी करो कोई बंदा खाली ना जाए मेरी बेटियों बहनों बीवियों तुसी कोके कांटे ला के भेज दियो लियाओ छेती करो मुंदरी झल्ला कोके कांटे बालियां जज़ाकुमुल्लाह खैर लियाओ तुसी भी बीवियों बहनों पैसे भी भेजो ते जेवरात भी भेजो टैलां ते लवाइए ना मसीते माशाअल्लाह लियाओ जी है कोई दोस्त अहबाब है जिहड़ा कहे मैं टैलां दा डब्बा भेज दांगा वादा कर दो अल्लाह जज़ाए खैर अता फरमाए मैं दुआ करना या अल्लाह जिहड़ा ताउन करे ना ए हुण इस ऐलान दे बाद या अल्लाह उन्हों क़यामत वाले दिन नबी पाक दा गवांड नसीब फरमा जन्नत अंदर रसूलुल्लाह दा गवांड लो जी भावें 50 दे ते भावें 100 एक बच्चे ने एक भाई ने हिस्सा पा दिता है अल्लाह पाक इस दुआ दा हकदार बनाए रसूलुल्लाह दा जन्नत अंदर इन्हों गवांडी बनाए गज के कहो आमीन एक नबी पाक दा सहाबी आंदा सोहणे हो मेरी अम्मी फौत हो गई है ते मैं कोई सदका करा कोई अम्मी दे नां दे पैसे दियां कोई सवाब मिलेगा आका फरमाते ने जरूर मिलेगा क्यों नहीं मिलेगा आंदा फिर मेरा खजूरां दा बाग है तुसी गवाह बन जाओ मैं सारे दा सारा बाग अल्लाह दे राज तकसीम करना को सुभान अल्लाह है तुहाडे अंदर कोई बंदा जिहड़ा कहे मौलाना मेरी अम्मी तुर गई अब्बू तुर गए ब्याह कर गए शादियां कर गए सानू दे गए मकान जमीन जायदादा सब कुछ दे गए तो मैं कोई 2-4 डब्बे टैलों दे कोई 2-4-5,000 रुपए अम्मी अबू दे सदका कर रहे हैं तो उन्होंने अल्लाह पाक कबरां नूं जन्नत दे बाग बनाए वालदैन वास्ते दुआ भी कोई करवाना चाहता है कोई हिस्सा पाना चाहता है बंदा है इंजदा इस मजमे अंदर जिहड़ा कहे कि मेरी अम्मी अबू ली दुआ कर देना मैं हिस्सा पाना लियाओ जी शाबाश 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 उधर बांह खड़ी किसी की है जरा दसो मैनू शाबाश अल्लाह पाक जज़ाए खैर अता फरमाए ए कैमरा जरा पीछे घुमाओ को पिछले बंदे चले गए या बैठे
بھائی یاسر صاحب یہ سارے چاول کھان والے نے یا کوئی پیسے بھی دینے والے نے؟ ماشاءاللہ لے آؤ جی مسجد واسطے. کوئی بندہ اپنے والدین بزرگ جو فوت ہو گئے نے تو انہوں پتہ ہے جدو بندہ تعاون کرتا ہے 6 بندیاں نو ثواب ملتا ہے. امی ابو دادی دادا نانی نانا. آج تسی نیٹ چلا دے ہو بٹن دباؤ کڑک دینے ہوتے سعودی عرب ہونے سماموں کو پہنچ ایک جو شے پہنچانی. خدا دی قسم اللہ پاک دی ٹیکنالوجی یہ دے نال بھی کئی گنا تیز ہے. ادھر تساں پیسے دینے نے فوراً ابو امی دادی دادا نانی نانا 6 بندیاں دے اکاؤنٹ اندر ثواب پہنچ جانا. قاری مشتاق صاحب 10,000 روپے اللہ پاک برکتاں عطا فرمائے. یہ ٹیلاں لگ جانیاں نے انشاءاللہ مسجد دے دین دے کام روک دے. یہ قسمتاں والے نے جڑے تعاون کرنے روکتے کام نہیں روک دے انشاءاللہ. انشاءاللہ سمامہ دے بھائی ہو تو کی نام تھے؟ عبد الرحمن بھائی. اللہ پاک انہاں بھائی دا ایک ڈبہ اور قاری عارف صاحب اللہ پاک قبول فرمائے. اللہ تمام فوج شدگان دے درجات بلند فرمائے. اللہ پاک امی دی قبر نو جنت دا باغ بنائے. جنہاں دی ماما تر گئی اللہ پاک معاف فرمائے. جنہاں دے ابو تر گئے اللہ درجات بلند فرمائے. جنہاں دے ماں باپ جیوندے نے اللہ تندرستی دے. اوتھے بھی میں تہاڈی والدہ واسطے مکے مدینے بڑیاں سماماں نے دعاواں کیتیاں ڈھیر ساریاں. آج بھائی عبد الرحمان صاحب نے ایک ڈبے دا ٹیلاں دا ڈبہ اون پورا وعدہ کر لیا. اللہ قبول فرمائے. فی الحال تو پیسے دیو بعد جناتا پڑھاں گا. جڑا پیسے دے گئے ہو میں ویکھیا نہیں. پہلے پیسے دیو بعد فرمائشاں پوریاں کراں کر داں گا. فرمائشاں پوریاں تہاڈیاں ساری پیسے کریے میں فرمائشاں پوریاں تے میں تانوں کیا پیسے دیو تسی 100 200 500 سلٹاں دی ڈبی دے پیسے نہیں دین جو گے. لے آؤ شاباش. کوئی اور دوست ہے جڑا کہے لو جی 10,000 رانا جعفر دی طرفوں ہو گیا جی. اللہ پاک قبول فرمائے. اللہ رانا جعفر دے والدین نو تندرستی دے. اللہ پاک انہوں نیک سالے بیٹا دے. اوہ آمین کو. اللہ رانے جعفر صاحب نو نیک سالے بیٹا عطا فرمائے. سمامہ دا بیٹا بیمار ہے بھائی سمامہ دا بیٹا مولانا عارف صاحب دا پوتا اللہ پاک انہوں مکمل تندرستی دے. انہاں ہوتے بڑیاں دعوتاں میرے سمامہ دا بیٹا پیدا ہوئے ہوتے دعوتاں کیتیاں پہاڑاں دے ہوتے لے کے بکرے کھوائے ٹھنڈیاں ماما. کیوں جی رانا جعفر صاحب انہاں دعوتاں ہوتے کر دیتیاں نے. اللہ بچے نو تندرستی دے. قاری زبیر صاحب کتھے؟ قاری زبیر صاحب دا ایک ڈبہ جی اللہ پاک انہاں تندرستی دے رزق مال برکتاں دے اور دین دا کم لے. ایک ڈبہ قاری زبیر صاحب دی طرفوں. ایک بھائی عبد الرحمان صاحب ہیں جی بھائی سمامہ صاحب انہاں دی والدہ واسطے دعا کریں. وہ ایک ڈبہ انہاں دا ہو گیا. تے 10,000 روپے کا محترم رانا جعفر تبسم صاحب دا ہو گیا. اور کوئی دوست احباب اور کوئی دوست احباب نبینا گیر ونڈے مڑ مڑ کر دیاں نو آپس جی مولویاں نے تعاون کرنا ہے تسی نہیں کرنا کوئی ہیں بول باہر کوئی برامدے بیٹھا کوئی دوست احباب تعاون کرنا چاہتا ہے. کوئی ضروری نہیں کوئی 10,000 20,000 کوئی 100 50 500 وعدہ کر لو کہ جدو کام شروع ہوئے گا پھر تعاون کریں گے انشاءاللہ. اینیاں گوڑیاں چھاواں جگ تے لب دیاں نہیں ڈر جاون ایک وار تے ماواں لب دیاں نہیں. اینیاں گوڑیاں چھاواں جگ تے لب دیاں نہیں تر جاون ایک وار تے ماواں لب دیاں نہیں. ماں دے وانگوں کنے درد بڑھونا ہے ایویں بوا کھٹ کے دس کنے آنا ہے ایویں رولے پانا کاواں لب دیاں نہیں ڈر جاون ایک وار تے ماواں لب دیاں نہیں. بڑا سیک ہوندا جے وچھوڑیاں دی اگ دا ماپے ٹر جان تے
ਫੇਰ ਪਤਾ ਲੱਗਦਾ, ਫੇਰ ਪਤਾ ਲੱਗਦਾ। ਕਿਵੇਂ ਮੈਂ ਹਿਸਾਬ ਲਿਖਾਂ, ਕੋਈ ਵੀ ਹਿਸਾਬ ਨਹੀਂ। ਮਾਪਿਆਂ ਦੇ ਮਿੱਠੜੇ ਬੋਲਾਂ ਦਾ ਜਵਾਬ ਨਹੀਂ। ਕਿਵੇਂ ਮੈਂ ਹਿਸਾਬ ਲਿਖਾਂ, ਕੋਈ ਵੀ ਹਿਸਾਬ ਨਹੀਂ। ਮਾਪਿਆਂ ਦੇ ਮਿੱਠੜੇ ਬੋਲਾਂ ਦਾ ਜਵਾਬ ਨਹੀਂ। ਪਿਆਰ ਭਾਵੇਂ ਇਕੱਠਾ ਕਰ ਲੋ ਸਾਰੇ ਜੱਗ ਦਾ, ਮਾਪੇ ਟੁਰ ਜਾਣ ਤੇ ਫੇਰ ਪਤਾ ਲੱਗਦਾ, ਫੇਰ ਪਤਾ ਲੱਗਦਾ। ਬਾਪ ਟੁਰ ਜਾਵੇ ਤਾਂ ਮਾਰਦੀ ਜੁਦਾਈ ਏ, ਪੁੱਛ ਉਹਦੇ ਕੋਲੋਂ ਜਿੰਦੀ ਟੁਰ ਗਈ ਮਾਈ ਏ। ਬਾਪ ਟੁਰ ਜਾਵੇ ਤਾਂ ਮਾਰਦੀ ਜੁਦਾਈ ਏ, ਪੁੱਛ ਉਹਦੇ ਕੋਲੋਂ ਜਿੰਦੀ ਟੁਰ ਗਈ ਮਾਈ ਏ। ਦੁੱਖ ਖੂਨ ਚੂਸ ਲੈਂਦਾ, ਦੁੱਖ ਖੂਨ ਚੂਸ ਲੈਂਦਾ। ਯਾਰੋ ਰਗ ਰਗ ਦਾ, ਮਾਪੇ ਟੁਰ ਜਾਣ ਤੇ ਫੇਰ ਪਤਾ ਲੱਗਦਾ, ਫੇਰ ਪਤਾ ਲੱਗਦਾ। ਰੱਬਿ ਰਹਮਹੁਮਾ। ਜਿਹੜੇ ਤੁਸੀਂ ਆਪਣੇ ਅੱਪਾ ਜੀ ਦੇ ਸ਼ੇਰ ਪੜ੍ਹਦੇ ਹੋ ਉਹ ਸੁਣਾ ਦਿਓ। अबू हुरैरा भाई दो टैलों के डब्बे अल्लाह पाक कबूल फरमाए। अबू हुरैरा दे रिज़्क माल सेहत ईमान अंदर बरकतां दे। होर कोई मेरा भरा है, कोई होर मेरा दोस्त है जिहड़ा कहे कि मैं थोड़ा जिहा तावन होर करना मस्जिद वास्ते, ए सलमान फारसी इसे मस्जिद मरकज वास्ते ते की नाम बच्चे का वालदा फौत हो गई। अच्छा थोड़ा बेटा अल्लाह पाक तुहानू भाई भाई अब्दुल रहमान साहब, भाई अब्दुल रहमान साहब एक और डब्बा अल्लाह पाक इन्हां दी ज़ौजा मोहतरमा उनके दराजात बुलंद फरमाए। बच्चे का की नाम? अब्दुल्ला। अल्लाह इनू दीन दा दाई मुबल्लग बनाए, कारियुल कुरान बनाए। एक डब्बा इधरों सानू हार वाली औरत का वाकया सुना ते एक डब्बा भी साडी तरफ बना दो। डब्बा अज दे दिओ, हार अगली बारी सुनाओ। ये पहले दसीदा हुंदा है जदों जलसा तकरीर तो पहले। हुण मुक गई तकरीर, फिर इंशाअल्लाह हार है तो दे दिओ। अज कोई बीबी हार देना चाहती मसीते दे दे ते वाकया अगली बारी सुना देंगे। लियाओ हार दे दिओ तो फिर मैं की तो सुना देवां, नहीं तो अगली बारी सुनावांगा। हार को गले दा ला के कल परसों एक जगह मैं तकरीर करन गया, वो मैनू तो कहन लगे मौलाना एक बीबी आई कहती नहीं तेरा हार बड़ा सोहना है, मैं तेरे कपड़े सुहाने ने। अच्छा मैनू विखाई। उन्हें क्या नहीं विखा सी, मैं फोटो खिंचना विखा के बड़ा सोहना फोटो खिंच। कहती बाहर मेरा बंदा खड़ा, मैं उन्होंने विखा लवां सी इहदे नाल दा बनाना 1.5 तोले दा हार सी 4 लाख रुपए दा। बाहर मोटरसाइकिल स्टार्ट सी, बैठी ते किक मारी गैप। वो पिछे हुण CCTV फोटो खिंची फिरदे, वो साडा हार ने। मैं कहा बीबी भोली तेनू अल्लाह पाक ने 4.5 लाख दा हार तू गल च पा के बैठी घरे कपड़े सींदी, वो लै गई हुण रोज बस है जी। उन्हें भी क्या साडी मसीत वास्ते कहो। मैं उन्होंने क्या चोरां डाकुआं नौसरबाजां कोल खुआ लेने ने तुसीं हार ते मसीते तुसीं कोई छोटी मोटी मुंदरी देन लगे तुहानूं दौरा पैंदा। गल ठीक है ना? नौसरबाजां कोल 2 नंबर जिहड़े चोर डाकू उन्हां कोल माल खुआ लेना है ते जे कहो ना मसीते दो। किसी ने कहा सी बस विच उन्हें कहा तुहानूं अल्लाह दा वास्ता है 50 रुपया दिओ चा। किसी ने उन्हें कहा तुहानूं रब दा वास्ता 40 दे दिओ, 30 दे दिओ, 20 दे दिओ। उन्हें क्या रमजान का महीना सिर्फ 10 रुपये अल्लाह के नाम दे किसे नहीं दिते। उन्हें क्या 5 देंदे हो? नहीं। चादर लपेटी सी, उन्हें चादर ला के छुट्टी। मौलाना शेरे पंजाब मंजूर साहब वो उन्हें कई बारी गल तकरीर सुनाई। उन्होंने उस बंदे ने इंज चादर लाई ते बड़ा मशहूरो मरूद डाकू सी। थल्लों ने गन कड्डी बोल्ट मारे ते अपना नाम लिया। उन्हें कहा कड्डो फलां डाकू दे नाम दे पैसे। उन्हें क्यों ना दाड़ होए द्रोही खुदा दी। वो मोबाइल भी कट के दे रहे, बाबे सिगटां दी डब्बियां भी दे रहे, मुंदरियां झल्ले घड़ियां। उन्हें कहा मैं शराफत ना रब दे नाम दे 10 रुपए मंगे तुसी नहीं दिते।
ایک کلاشنکوف دا بولڈ مارے ہیں تو جتیاں لا کے ساری چادریں رکھی جاتی انہیں کہ بندے نا سیدھی طرح نہیں دیندے جدو پھسے ہون نا وہ بندہ کتے چلا گیا چڑھا کھجور تے چڑھ تے گیا اوکو سوکو جدو دھلے بیکے 40 فٹ اوے نانی یاد آ انہیں کہ یا اللہ میں صحیح سلامت لے جاواں گھرے پہنچ جاواں ایک دیگ چولاں دی تیرے راہ جاواں پوری دیگ آدھے جو پہنچیا نا انہیں کہ ان میں لے جانا تھوڑے ہونے میں آندھا یا اللہ دیگ نہ دیتی دیج کا پکا ہے دیج کا پھر تلے لتا آندھا نہ چڑھاں گا نہ دیاں گا میں دوبارہ چڑھنا ہی کوئی نہیں تو دوبارہ میں تو سر میں مول لے کے کھا لیسا اتنے چڑھ کے کھجورہ نہ کھا دیاں جاندی نہ دیگاں دیتیاں جاندی ہیں جدو پھنسے ہوئی ہے پھر بڑے دینے کیوں جی بابا جی یہ گل ہے ہو رہے میرے والد محترم بزرگ کہہ رہے ہیں جڑے شیر پڑھ دینے سنا دے ہو اس وقت میرے والد محترم ہسپتال داخل نے با 1000 دا میں کی کرنا 1000 ایک آیا تھا 10 کوئی پہے واہ پہ جن 1000 روپیہ دے کے میرے سے رسام کر رہے مسجد میں دینا ہے بڑیاں انیاں بیٹیاں نے بیگ انہاں تھیلے پہن دے بھرے ہوندے نے 10-10 ہزار دا میک اپ کرا لیندیاں مجھ پانی چوں نکل دی ہے بیوٹی پارلر چوں نکل دیاں ساریاں رل کے 1000 مسیتے دے کے تے لو جی سارے تواڈے تے بھی مولوی تے بھی مشتاق صاحب تے عارف صاحب تے احسان کر دیتا ہے اللہ پاک قبول فرمائے تھیلے پیسے دے پری پھر دیاں سموسے چٹنیاں برگر شوار میں ادھی ادھی رات نو کھاندیاں نے تے جے اللہ دے راج تو انہوں پتہ ہے نبی پاک دی مسجد اندر سب تو پہلے ممبر کنے بنوا کے رکھے ہے بخاری چ لکھے ہے خدا دی قسم ایک عورت نے ممبر بنوا کے رکھے ہے بیبیاں تے بڑیاں اللہ دے راج دیندیاں نے ان سر ساڑیاں بیبیاں چٹنی سموسے برگر بات میری طرف دھیان کرو اے بزرگ بیمار نے اللہ پاک تندرستی دے میں نو کہہ رہے ہیں اپنے ابا جی والے شیر پڑھو میرے والد محترم 2 دن تو ہسپتال داخل ہیں شدید بیمار سانس دی پرابلم میں پھیپڑیاں دا مسئلہ ہے بار بار ہوں میں فون تے رابطہ میں اجازت لے کے اے رانا جعفر صاحب مکے نہ بڑیاں محبتاں کی دیاں مدینے میں کہ کہہ رہے ہیں جے تو نہ فون کرتا تو میں کوئی نہیں آنا سی میں نے کوئی چھٹی لے لینی سی جینوین میں نو مجبوری ہے والد صاحب ہسپتال نے میں صرف پراواں دی محبت انہاں دی یاری دوستی تعلق نہیں باندھے ہیں توڑے کو پہنچے ہیں اللہ پاک قبول فرمائے 2 کو جملے سن لو دعا کرنا میرے والد صاحب نو اللہ پاک تندرستی دے تمام بیماراں نو اللہ پاک شفائے کاملہ عاجلہ عطا فرمائے اس زندگی دا اعتبار نہیں دتا رب تے رسول فرما پیارے وسیعت کراں میں اپنے وارثانو جدوں سد لوے مینوں خدا پیارے مینوں نال آواز اچھی اچھی نہ رو نہ جے نہ نوحہ تے بین کھپا پیارے بال توڑیو پٹیو مول نہیں منع کیتا ہے خیر الورا پیارے پانی گرم کر کے مینو غسل دینا پتے بیری دے کچھ رلا پیارے کھوتے قبر میری کھوتے قبر میری کوئی نیک بندہ 5 وقت کرے جو نماز ادا پیارے کچی قبر مسنون وچ تے دفن کر کے ثابت قدمی دی کرنا دعا پیارے مینو دفن کر کے اپنے اپنے کمانوں لگ جانا نہ بیٹھنا پوڑی بچھا پیارے فانی دنیا چھوڑ
ادریس عتیق آخر چلنا ہی سفر مکا پیارے وسیعت کرا میں اپنے وارثانو جدوں سد لوے مینوں خدا پیارے جدوں یاد آوے کتے پھر میری کتے یاد آوے پھر میری جنت منگنا رب تو ہاتھ اٹھا پیارے اس زندگی دا اعتبار نہیں دتا رب تے رب دے رسول فرما پیارے اللہ میری توڑی حاضری قبول فرمائے ومن توفیتہو منا فتوفہو علی الایمان آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین دعا کریں